خوشی دا موقع ہے. پیچھے جشن میلاد النبی گزریا ہے, ہون جشن غوث الورا آ گیا ہے. تے ادھروں ماشاءاللہ اللہ تبارک و تعالی نے اپنی خاص نعمت عطا فرمائی ہے. سارے برادر مکرم محتشم عزت مآب جناب رانا غلام حیدر صاحب, انہاں دے لختے جگر بند برادر مکرم سارے برخوردار رانا افتخار احمد صاحب نو اگر پچھلے مہینے چ پیدا ہویا تے پھر بھی میلاد پاک دا صدقہ ہے, جے اس مہینے دے اندر آیا پھر بھی غوث الورا دا صدقہ ہے. الحمدللہ مزے ہی مزے نے نا, ساڈے واسطے تو سارے مہینے ہی برکت آنے ہیں. کی سمجھے؟ تے اس واسطے خوشی دا موقع ہے, ماحول بندے نو او بنانا چاہیے جیدے چ ایمان تازہ ہوئے. کی سمجھے؟ تے پھر انشاءاللہ نگاہ مصطفیٰ بھی ہوئے گی, نگاہ غوث الورا بھی ہوئے گی, نگاہ خدا بھی ہوئے گی, نگاہ اولیاء بھی ہوئے گی. تمام احباب درود شریف ایک مرتبہ بلند آواز الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعدہ ولا رسول بعدہ ولا رسالت بعدہ ولا کتاب بعدہ ولا ملت بعدہ ولا امت بعدہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. فادخلی فی عبادی وادخلی جنتی. بسم اللہ الرحمن الرحیم. ذکر الانبیاء من العبادت وذکر الصالحین تنزل الرحمہ. عند ذکر الصالحین تنزل الرحمہ. ذکر الانبیاء من العبادت وذکر الصالحین کفارہ. آمنت باللہ صدق اللہ وصدق رسولہ النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا. اننی فی بحر غم مغرق خذ یدی ساحل لنا اشقالنا. میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں, دوستوں, معزز سامعین کرام اور میرے ہم مسلک ہم طریقت مسلمان بھائیوں اور میری معززات مکرمات قابل صد احترام محترم ماؤں بہنوں بیٹیوں, حمد و ثناء نعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو بعد جیسا کہ تمام احباب کو معلوم ہے یہ پروگرام اہتمام انصرام خالصتاً مذہبی پروگرام ہے جیڑا کہ ماشاءاللہ سارے برادر مکرم محتشم عزت مآب جناب رانا غلام حیدر صاحب اللہ تبارک و تعالی نے انہوں چند ورگا پوترا عطا فرمایا. تے سارے برخوردار ماشاءاللہ رانا افتخار احمد صاحب اللہ تعالی نے لخت جگر دل بند عطا فرمایا. تے ساڑی آج دے محفل پاک دے میزبان نے ساڑے برخوردار رانا علی اکبر صاحب تے رانا سفیان احمد صاحب اور دیگر انہوں دے برادران حضرات. دعا ہے کہ اللہ تبارک و تعالی ساڑی اس حاضرین شرف قبولیت عطا فرمائے. اس نعمت دے اتے رب دا شکر ادا کرن واسطے اہل خانہ نے ذکر مصطفیٰ تے ذکر اولیاء دی محفل پاک دا انعقاد کیتا ہے. الحمدللہ بڑی مبارک گھڑی ہے, بڑی مقدس گھڑی ہے کہ جس خوشی دے موقع دے ہوتے, کیونکہ میں نے گل یاد آ رہی ہے کہ جدو حضور علیہ السلام دی ولادت باسعادت ہوئی, چونکہ سرکار دے والد محترم پہلو دنیا تو جا چکے سن, حضرت آمنہ پاک رضی اللہ تعالیٰ عنہ عالم تصور چے گم ہو گئی. یا الہی دنیا دا پتر آندا ہے تے لوگ اپنے پتر دیاں خوشیاں کر دیاں نے, تے میرا پتر آیا تے دا باپ ہی ہے نہیں. رب نے ارشاد فرمایا میری بندی پریشان نہ ہو, قیامت تک فرمایا خوشیاں میں لوکاں نو دیاں گا, جشن تیرے پتر دے منائے جان گے.
فرمایا ویاہ دے روپ دے اندر ویاہ احباب میری مخلوق دے بچیاں دے ہون گے لیکن جشن تیرے بیٹے دے منائے جان گے. میں پتراں دے روپ دے اندر نعمتاں انہاں نوں دیاں گا, جشن تیرے بیٹے دے منائے جان گے. الحمدللہ ساڈے سامنے ہے 1400 سال گزر گئے نے, کئیاں دے گھر خوشیاں آئیاں 8 دن بعد ختم ہو گئیاں, 10 دن بعد بھول گئے, سال بعد بھول گئے, 6 مہینے بعد بھول گئے, لیکن آمنہ دا لال آیا ہے 1400 سال گزر گئے نے. الحمدللہ جشن ود دے پے نے, جشن دے کاٹے والے کھاتا کھلیا, جشن ود دا پے. تے بولو یہی نہ جی بندہ جشن سے بولتا ہے, خوشی والی آواز نہیں, ذرا توجہ فرماؤ. الحمدللہ توجہ فرما, اللہ تعالیٰ دے فضل و کرم نال حضور علیہ السلام دی آمد دا ذکر حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ دا عرص مبارک ہے ماشاءاللہ. تے اسی اہل سنت و جماعت و بڑے مبارک تے مقدس عقیدے والے ہاں, اسی سونے دا میلاد بھی ماننے ہاں تے ذکر غوث الورا بھی ماننے ہاں. الحمدللہ جے میلاد دا ذکر کریے تا بھی برکت, غوث الورا دا کریے تا بھی برکت, داتا علی اجمیری دا کریے تا بھی برکت, ذکر اہل بیت کریے تا بھی برکت, ذکر صحابہ کریے تے ذکر صحابہ کریے تے تا بھی برکت. اور ذرا توجہ فرماؤ, رب نے ارشاد فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون. رب فرماتا بے شک قرآن ذکر ہے, قرآن اچھی بولو قرآن, کھڑک کے بولو قرآن. کہ میں تحدیث نعمت دے طور پر عرض کر رہا الحمدللہ اللہ تعالیٰ دے فضل و کرم نال صحیح پوچھو دے پینڈو مولوی ہون دے ناتے نال میں غوث الورا دے دربار پرانوار دے اندر منظور نظر آ. فخر نہیں, تحدیث نعمت ہے. کیوں بھی کل راتی جڑی تقریر ہوئی وہ کیڑے موضوع تے ہوئی سی؟ بولو جی نہ سنی ہو تے بولو کس غوث پاک تھے. صبح درس کے اندر بھی کثرت نال ذکر کیتا سی. اگلے دن میں فیصلہ آباد تقریر کرن گیا, وہ بھی موضوع غوث پاک دا. غلام الدین میرے نال کل جمعہ بھی ہونا ہے غوث, پرسوں ہفتے نو مغرب تو بعد انشاءاللہ لاہور گلشن راوی اوتھے بھی ہوئے گا غوث پاک دا ذکر. اگلی رات نو ماشاءاللہ اتوار والے دن 30 چک دے اندر جتے 27 سالاں تو میں غوث اعظم دے دربار جی حاضری پیش کر رہے ہیں. مزہ نہیں ہے پتر, کھڑکے بول. میرے پیو دی گل ہوے تے بھی شک نہ بول, میرے خاندان دی گل ہوے بھی شک نہ بول. میں او دا ذکر کر رہا جنوں تو بھی ماننا ہے, تیرا پیو بھی ماندا ہے. جو تے ذکر تے بھی نہیں بولنا پھر قسمت تیری سڑ گئی ہے. ذکر مصطفیٰ تے بھی بول, ذکر خدا تے بھی بول, ذکر صحابہ تے بھی بول, ذکر اہل بیت تے بھی بول, اور ذکر غوث الورا تے بھی بول. انشاءاللہ تیری دنیا بھی سنور جائے گی, تے قبر و حشر بھی سنور جائے گی. الحمدللہ اللہ تعالیٰ دے فضل و کرم نال غوث الورا دے دربار دے اندر اللہ تعالیٰ دے فضل و کرم نال پوری مقبولیت دی گھڑی ہے, پوری مقبولیت ہوئی ہے ماشاءاللہ. جنہ شرم مینوں حاصل ہوندا ہے نا پینڈو مولوی نو ذکر غوث الورا کرن دا, شاید ہی کسی نو توفیق ہوندی ہوئے گی. تے اے نظام اے الحمدللہ اے جڑا نظام ہے نا انہاں دا ذکر کرن دا اونوں ملدا جیدے تے نگاہ غوث الورا ہوئی ہوئے, جیدے تے نگاہ غوث الورا نہیں. انہوں تجھے 11ویں دی دیکھ چے بھی پا دیو, او دی زبان چو پھر بھی غوث اعظم دے نا دا سبحان اللہ نکل سکدا. بولنا انہیں جیتے نگاہ غوث الورا ہے, بولنا انہیں جیتے تے نگاہ مصطفیٰ ہے, بولنا انہیں جیتے تے نگاہ اہل بیت ہے, بولنا انہیں جیتے تے نگاہ صحابہ کرام ہے. تیار جے کر رہے ایسا قرآن کی ہے ذکر ہے, قرآن کی ہے. میں وقت ضائع نہیں کرتا, میں خاص نکتے پیش کرنا. تے الحمدللہ جڑا چولی تے پا گیا او دے مقدر, جڑا سٹ گیا پھر او دے چنگے مقدر تے نہیں ہونے. قرآن اللہ دا ذکر ہے, قرآن اللہ دا, قرآن اللہ دا. اگر کوئی گل پرانی بھی بیچا دے تو محسوس نہ کرنا. ابھی آنکھو یہ تو پہلوں بھی سنی ہے قاری صاحب کو بھئی خیر صلاح ایک نعت اسی 60 باری سنی ہوندی. اور نعت کے جڑے نعتاں پڑھ دے سنی نہیں ہوندی پہلوں, سنی ہوندی ہے پر کسے کدے نہیں آکھے تے اگے بھی سنی ہے. مولوی صاحب تقریر سے دوسری باری گل کر چل گئے تے اگے بھی سنی ہے. بھئی اے نہ دیکھو کہ سنی ہے کہ نہیں, پر اے دیکھو ذکر کیدا ہو رہا ہے. بے قرآن 1400 سالہ تو ہے نا, بار بار نہیں پڑھیا گیا, بار بار پڑھیا گیا نا.
لیکن یاد رکھ ہر باری تو پڑھے گا تو مزہ اگے نالوں ود آئے گا، کیونکہ امام اعظم حنیفہ رحمت اللہ علیہ فرماندے نے پرانی کستوری جی پرانی ہو جائے، پرانی ہو جائے، فرما جنہ انہوں رگڑی جاؤ کہ اگے نالوں خوشبو ود دے گی۔ یہ دے واسطے ذوق دا ہونا ضروری ہے۔ عرض کر ایسا قرآن کی ہے ذکر، قرآن کی ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اقیم الصلاۃ لذکری، نماز کی ہے ذکر، نماز کی ہے قد انزل اللہ علیکم ذکر رسولا، تے سونا کی ہے ذکر، قرآن بھی ذکر ہے، نماز بھی ذکر ہے، سونا بھی ذکر ہے، پر توجہ فرما قرآن ذکر ہے پر رب کردہ نہیں، نماز ذکر ہے پر رب پڑھدہ نہیں، سونا ذکر ہے رب ذکر مصطفیٰ کردہ بھی ہے، کرن دا حکم بھی دیندہ ہے۔ ذکر مصطفیٰ جڑا سی کرن میرے تو آڈی اجازت نہیں، ماشاءاللہ توجہ فرما اللہ تعالیٰ دے فضل و کرم نال جدو گل سمجھ آئے نا پھر الحمدللہ سبحان اللہ ایٹومیٹک نکل دی۔ پھر قرآن پاک الحمدللہ ایسی کتاب ہے تو ریت حضرت موسیٰ علیہ السلام نے ملنی سی، حضرت جبریل علیہ السلام عرض کی اللہ تو ریت دے میں دے آواں، رب نے فرمایا جا موسیٰ علیہ السلام کوہ دور دے نے تو ریت انہوں دے آ، تو ریت انہوں حضرت داؤد علیہ السلام دریا دجلہ دے کنارے نے، رب نے فرمایا جی اپنے زبور پھڑ دے انہوں دے آ، حضرت پیارے عیسیٰ علیہ السلام اپنی عبادت گاہ دے اندر نے، رب فرمایا انجیل پکڑ دے انہوں دے آ، ہون حضرت جبریل علیہ السلام کھڑوتے نے انتظار دے اندر، یا اللہ قرآن بھی دینا میں دے آواں، قرآن بھی دینا، ہون سوڑا خود دے ہوتے میں قرآن دے آواں، ہون سوڑا مکے دے اندر قرآن دے آواں، ہون سوڑا غار سور دے اندر قرآن دے آواں، ہون یا اللہ دے قرآن، غار حرا دے اندر قرآن دے آواں، ہون حرم پاک دے اندر قرآن دے آواں، فرمایا ہون بیت المقدس اللہ شریف دے اندر قرآن دے آواں، رب نے فرمایا پیارے جبریل ایڈا کالا نہ پے، ساری کتاباں کہیا نے میری مرضی دے نال جڑا قرآن نازل کرنا ہے اے دے اندر میری مرضی بھی ہونی ہے، سونے دی مرضی بھی ہونی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ فرمایا جڑا قرآن نازل کرنا ہے نا یہ جو سونے دی مرضی بھی ہونی ہے، صحابہ دی مرضی بھی ہونی ہے، اہل بیت اطہار دی مرضی بھی کچھ چاہتا عمر فاروق دی مرضی تے جانیاں نے، کچھ چاہتا ابو بکر دی مرضی تے جانیاں نے، کچھ چاہتا عثمان دی مرضی تے جانیاں نے، کچھ چاہتا علی دی مرضی تے جانیاں نے، فرمایا تے اپنی مرضی نہیں مرضی راہ کے چلنی ہے، کچھ چاہتا میدان احد تے جان گیا، کچھ چاہتا میدان بدر تے جان گیا، یا الہ حلال من کی مطلب رب فرماتا مولوی اس میرے کتاب دا تعلق میرے محبوب دی آداب دے نالے، جتے میرا محبوب ہے گا قرآن بھی نال نہ جائے گا۔ اگر بدر دے اندر تے قرآن بدر دے اندر، نبی احد دے اندر تے قرآن احد دے اندر، نبی تبوک دے اندر تے قرآن تبوک دے اندر، نبی مکے دے اندر تے قرآن مکے دے اندر، نبی مدینے دے اندر تے قرآن مدینے دے اندر، نبی مسجد نبی دے اندر تے قرآن مسجد نبی دے اندر، نبی فرمایا مسجد قباء دے اندر تے قرآن بھی مسجد قباء دے اندر، فرمایا جتے جتے میرا سونا جائے گا جبریل اوتھے لے کے قرآن پاک تینوں جانا پے گا۔ اگلی گل پر توجہ فرما، غوث اعظم رضی اللہ تعالیٰ سرکار دی کا حدیث ہے، سونے فرمائے میری امت دا ہر ولی، میری امت دا ہر ولی کسے نہ کسے نبی دے نقش قدم تے، میری امت دا ہر ولی کسے نہ کسے نبی دے انج دے ماشاءاللہ زبان چلا پر ٹھوک کے رکھنے ہیں تے جو چاچے دا بول بولنا پہ عبادت بھی ہے تو مزہ بھی ہے تو ثواب بھی ہے۔ آقا علیہ السلام فرمایا میرا امت دا ہر ولی کسے نہ کسے نبی دی نقش قدم تے، آمد القصیدہ غوثیہ سنا دیا، حضرت غوثیہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میں ذات مصطفیٰ دے نقش قدم دے، میں ذات مصطفیٰ دے نقش قدم دیا، فرمایا جدو میں پیدا نہیں ہوا میرے والد محترم دے خواب کے اندر امام الانبیاء ہے، امام الانبیاء فرمایا ابو صالح دوست جنگی رب تینوں پتر دین والا ہے، فرمایا جس طرح میرا مقام نبیاں دے اندر ہوئے گا تیرے پتر دا مقام ولیاں دے اندر ہوئے گا۔ قومی ولیاں جو ہے کہ کوئی نہ
غوث اعظم دے مقام نو کوئی پہنچدا پیا ہے؟ امام الانبیاء دے مقام نو کوئی نبی پہنچدا پیا ہے؟ حضرت غوث اعظم دے مقام نو کوئی ولی پہنچدا پیا ہے؟ توجہ فرما، غوث اعظم رضی اللہ تعالی دی عظمت و قربان جائی گل توجہ نال سنو، آپ فرما اگلی گل توجہ فرما، اسی عرض کرنے جناب بالکل ٹھیک ہے تسی امام الانبیاء دے نقش قدم تے ہو، شک نہیں، بالکل شک ہی نہیں، پر پیارے غوث اعظم گل سمجھ نہیں آ رہی۔ آقا علیہ السلام معراج تے گئے، پہلا زمین تھلے رہ گئی، پہلا آسمان تھلے رہ گیا، آقا اوتے چلے گئے، فرمایا دوسرا آسمان تھلے رہ گیا، آقا اوتے چلے گئے، چھٹا آسمان تھلے رہ گیا، آقا اوتے چلے گئے، سدرۃ المنتہا تھلے رہ گیا، آقا اوتے چلے گئے، بیت المعمور تھلے رہ گیا، آقا اوتے چلے گئے، فرمایا اللہ مقام عرش اعظم تھلے رہ گیا، آقا اوتے چلے گئے، لا مقام تے جدوں پہنچ گئے، فرمایا ساری کائنات آقا دے قدماں دے تھلے ہے۔ پیارے غوث اعظم تسی بھی تو فرماؤ نا، تسی قدم نقش قدم تے آقا دے نقش قدم تے تانوں کی کمال ملیا؟ توجہ فرما، بغداد دا شہر ہے، بغداد دی مرکزی جامع مسجد ہے، او دے اندر غوث اعظم خطبہ دیندے نے، فرماتے لوگو ہاذہ قدمی علی رقبۃ کل ولی اللہ، فرمایا میرے نانا دا، میرے جد امجد دا، امام الانبیاء دا، آقا دو جہاں دا، اللہ دے محبوب دا، فاطمہ دے ابا جان دا، آمنہ دے لخت جگر دا، عبداللہ دے لاف دا، آقا دو جہاں دا، فرمایا قدم لا مقام تے پہنچیا، میرا قدم سارے ولیاں دیا گردناں دے اتے پہنچے۔ نعرہ تکبیر، جاگ جاگ، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ غوثیہ، جا کے پتر جا کے نعرہ غوثیہ، علماء حق علیہ سنت۔ بے جس تو غوث دا ذکر کر رہے ہیں، آقا علیہ السلام دا قدم لا مکان، ہر شے سونے دے قدم دے، تو بولو ماشاءاللہ نبی دی شان اچھی تو ساڑھی بھی دے نال اچھی ہے نا، جے سونا اچھی شان والا سانو بھی کچھ نہ کچھ لبا ہے۔ غوث اعظم نو جو مقام ملے ہے تے منن والے نو بھی مقام ملے ہے۔ غوث اعظم سرکار دی عظمت تو قربان جاواں، توجہ فرما، فرماتے نے میں ذات مصطفیٰ دے نقش قدم دے، میں سونے دے نقشے، میں سونے دے نقشے، ہر نبی کوئی نہ، ہر ولی کوئی نہ کوئی نبی دے نقش قدم دے، تے میں امام الانبیاء دے نقش قدم دے۔ تے سونا بھی اعلان فرمایا سی کہ ابو صالح دو چنگی رابطے نو پتر دین والا ہے کہ جس طرح نبیاں چے میرا چرچا ہے تیرے پتر دا ولیاں چے چرچا ہوئے گا۔ تے میں صبح بھی عرض کیتا سی، کسے بندے نو پتہ ہے کہ حضرت غوث اعظم دے پیر دا کی نام ہے؟ نہیں نا پتا؟ تے تو اندازہ لو جیدہ مرید غوث اعظم ہو تو دے پیر دی کی شان ہوئے گی، لیکن غوث اعظم نے میرے تے انی کر چھڑی، انی کر چھڑی کہ الحمدللہ چار بانگے عالم دے اندر تو ماں بہ گئی ہے۔ سرداری ایمیں تے نہیں لب دی، حسن حسین جنتی نوجوانہ دے سردار نے نا، تے پھر امتحان بھی تے ڈاڈا ہویا ہے بھی سرداری ایمیں تے نہیں لب دی، تو اگر کوئی بندہ ممبر تے بہندا تے ایویں تے نہیں بہ جاندا، 5 سال 10 سال مدرسے دے وچ پڑھدا ہے، مدرسے دی داڑاں کھاندا ہے۔ غوث اعظم سرکار نے مدرسے دے ٹکڑے کھادے نے، مدرسے دی داڑاں کھادیاں نے، مدرسے دے ٹوٹیاں چٹائیاں تے ستے نے، پھر 25 سال تک او جنگلاں دے اندر رہ کے یارو پتیاں نال روزے رکھے نے، پتیاں نال روزے کھولے نے، فرمایا کوئی مینوں نہیں سی جاندا، میں کسے نوں نہیں سی جاندا۔ آپ نو ولایت پلیٹ چ رکھ کے نہیں ملی ہوئی، سمجھ رہے ہو؟ آپ نو ولایت پلیٹ چ رکھ کے نہیں ملی، محنت مشقت نال ملی ہے، بڑی محنت کیتی ہے۔ چل بلکہ میں عرض کردہ چلا جاواں، حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، اگر کوئی چشتی بیٹھا توجہ نال سنے گا انشاءاللہ ایمان دا معراج ہو جائے گا، اگر نہیں توجہ نال بیٹھا تو دی قسمت ہے۔ حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ اپنے پیر خانے دے اندر جلوہ کرنے، حضرت عثمان ہارونی رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے پوترا حجرہ تینوں دے چھڑیا ہے، حجرے دے اندر وڑ کے محنت کر دے، مشقت کر، اے نہیں آکھیا چل جنگلاں چ نکل جا، نا نا نا، اے نہیں فرمایا کسے قبراں تے چلا جا، اے نہیں فرمایا فلانے پاسے نکل جا، اپنی نگرانی دے اندر، اپنے حجرے دے اندر فرمایا محنت تے مشقت کرنا۔ آپ فرما دے نے محنت مشقت کر
करते कई साल गुजर गए। हजरत उस्मान हारूनी आए, फरमाते ने बेटा मोइन सुना कित्थों तक वेखना है, कित्थों तक वेखना है। आप फरमाते ने सरकार जमीन तो लैके आसमाना तक तकदा पिया। आपने फरमाया फिर हुजरे दे अंदर चला जा। फरमाया फिर मैं मेहनत मुशक्कत करन लग पिया, फिर इबादत और रियाजत करन लग पिया। जो बाबे होरा ने सबक दसे जन में पढ़न लग पिया। कुछ साल गुजरे, फिर फरमाते ने पुत्र मोइन सुना। मैं क्या जनाब तहतुस्सरा तो लैके अर्शे उला तक वेखदा पिया। आप फरमाते ने चल फिर बेच अंदर बढ़ जा। फरमाया फिर मैं इबादत करन लग पिया, फिर मैं मेहनत मुशक्कत करन लग पिया। एवें नहीं 99 लाख नूं कलमा पढ़ाया जाता, एवें नहीं पुत्ता कोलों कलाम कराया जाता, एवें नहीं पुत्ता कोलों पानी मंगाया जाता, एवें नहीं पुत्ता नूं कलमे पढ़ाए जाते, एवें नहीं कायनात के अंदर अपना तबलीग इस्लाम दा यारो फरीज़ा अंजाम दिता जाता। आप फरमाते ने फिर वक्त गुजर गया, कई साल गुजर गए, फिर तशरीफ ले आए। फरमाते ने बेटा सुना हुण कित्थों तक वेखना है। कहने लगे बाबा जी तहतुस्सरा तो थल्ले लैके अर्श औलाद उत्ते तक वेखना। फरमाते फिर बाहर निकला, बाहर निकला सीने दे नाल लाया, सीने नाल ला के फरमाते ने जा पुत्र हुण मदीने चला जा। मदीने जाके फरमाया वलायती मोहर लवाला, जिते सोना आखेगा उत्ते ड्यूटी करन लग पई। जदों मदीना मुनव्वरा दे अंदर गया, आका अलैहिस्सलातु वस्सलाम दे दरबारे पुरनवार दे अंदर फरमाते ने जदों उत्थे पहुंचे ना, आका अलैहिस्सलाम फरमाया मेरा मोइनुद्दीन आ गया, दीन दा मददगार आ गया। आप फरमाते ने मैंने भी हाँ मेरा मुर्शद जाग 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 माशाल्लाह अपनी नींदर ही ना पूरी हुई। फरमाते ने मैंने भी मेरा मुर्शद ऊंचा ते जिन्ना उच्च वह मैंने भी मेरा मुर्शद ऊंचा ते जिन्ना नीवियां नाल निभाई। सदके जावा मैंने मेरा मुर्शद ऊंचा। तवज्जो फरमा हजरत प्यारे मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह आप जाके अर्ज करते हैं सरकार मेरे ते अंदर कोई कमाल नहीं, पीरो मुर्शद ने निगाह करम फरमाई, मेरा अंदर भी रोशन कर दिता, मेरा दिला दिमाग भी रोशन कर दिता। रब ने बड़ा करम फरमाया, हजूर अलैहिस्सलातु वस्सलाम ने भी नवाज शादियां बादशाह था फरमा दी दियाँ। आप लाहौर के अंदर तशरीफ ले आए। आ मैं तेन गौसे आजम के दरबारे पुरनवार च ले चला। आप भी बैठे हुए ने फरमा देने जो तालीम तो फारग हो गए, मदरसे के अंदर तालीम शरीयत की हासिल की, शरीयत की मदरसे च तालीम हासिल है। मदरसे पढ़िया पूरा इलम पढ़ के 30 साल पढ़ाया, 30 साल। अज कहते जो हदीस पढ़ाया कहते एक आधा पीर ये तो मौलवी है, जरा कुरान पढ़ा रखे तो मौलवी है, जरा हदीस पढ़ा रखे तो मौलवी है, जरा मिंबर ते दरस रखे तो मौलवी है, जरा दरसे कुरान रखे तो मौलवी है। अगे पीर केड़ा होता है? अगे जरा मसीती गली ना लंघे लोगों की जेबां कट्टे उन्होंने कहता है पीर है। भी गौसे आजम ने खुतबा दिता मस्जिद के अंदर की कीता है, की कीता है, की कीता है। तवज्जो फरमा सैयदना गौसे आजम रज़ियल्लाहु अन्हु पढ़ लिख के बगदाद की मरकजी मस्जिद से आए। बगदाद वाले कहते जो गौसे आजम आए ना बगदाद की मस्जिद में जुमा पढ़ाना सी, पर मैं बगदाद की हवावां च फजावां चो ऐलान हो रहा सी लोगों सारे मस्जिद से चले जाओ, गौसे आजम ने जुमातुल मुबारक का खुतबा देना है। फजावां चो ऐलान, हवावां चो ऐलान, क्योंकि आप जिन्ना दे भी गौस ने ते इंसाना दे भी गौस ने, हर पास ऐलान हो रहे ने। आप फरमाते ने मैं मस्जिद के अंदर जुमा पढ़ाने वास्ते आया, फरमाते ने नमाज फजर पढ़ के लोग घरानू नहीं गए। केड़ी नमाज पढ़ के नहीं गए? केड़ी कहते पढ़िए तो बोल बोलो केड़ी नमाज? फजर की नमाज पढ़ के घरानू नहीं गए। हम पता जो घर चले गए तो पहली सब से जगह लभनी, लोग सुबह तो ही आने शुरू हो जाते सन, फजर वेले घरों ही नहीं सी घर ही नहीं सी जाते, ताकि पहली सब से बह के गौसे आजम के जलवे भी वेखांगे, खताब भी सुनांगे।
فرما دینے غوث اعظم ممبر دے اوتے تشریف لے جمعۃ المبارک دا خطبہ دین واسطے شاید یہ گل میں تواڈے واسطے نویں پیش کر رہا نویں کیونکہ غوث اعظم دے دربار پرانوار دا منظور نظارہ الحمدللہ نویں گلاں غوث اعظم نگاہ کرم فرما کے عطا فرما دیندے نے کتاباں بول بول دستیاں نے ساڈے اندر غوث دا ذکر موجود ہے ساڈے اندر غوث دی شان موجود ہے ساڈے اندر غوث دا مقام موجود ہے آپ فرماندے نے ممبر دے اوتے بیٹھے ہوئے نے آپ جمعۃ المبارک دا خطبہ دین واسطے بیٹھے یا کہ بیٹھے انہاں نال دعا کی پیا کردے نے عرض کردے نے یا اللہ میں زندگی دا پہلا خطبہ دیندا پیا جمعۃ المبارک دا پہلا خطبہ ہن تک تے پڑھدا تے پڑھاوندا رہیا آپ بیٹھے نے عرض کردے نے یا اللہ میری تقریر دے اندر اثر پیدا فرما دے جڑا گناہگار آیا تے متقی بن جائے یا اللہ جڑا متقی آیا تے پرہیزگار ولی کامل بن جائے اگر کافر آئے تے اللہ انہوں اسلام دی دولت عطا فرما دے ہر خطیب دے نیت ہونی چاہیے ہر خطیب دے دعا ہونی چاہیے اے دعا نہ ہوئی اللہ میں تقریر کرا پیسے بڑے آ جان اے نہ نیت ہوئے نیت ہوئے یا اللہ جڑا گناہگار آیا متقی بن جائے جڑا متقی آیا ولی کامل بن جائے جڑا غیر مسلم آیا مسلمان ہو جائے آپ فرماندے میں ممبر تے بیٹھا آیا ممبر تے تے زندگی دی پہلی تقریر زندگی دی بولو تو صحیح زندگی دی پہلی تقریر تے تقریر پہلی کرنی بڑی اوکھی ہوندی ہاں جی پہلی تقریر کرنی بڑی آپ بیٹھے امام الانبیاء تشریف لے بولے ارے پتر میں تینوں مدینہ بغداد لے گیا جب سینتی نو جفا پا ہلن دا نا نہیں لے رہے فرما دے امام الانبیاء آگے فرمائے بیٹا منہ کھول فرمائے میں منہ کھولیا آقا علیہ السلام نے 7 قطرے لعاب دہن دے میرے منہ دے اندر پائے فرمائے آقا علیہ السلام فرما دے نے خطبہ دیا کر آقا علیہ السلام تشریف لے گئے فرمائے مولا علی تشریف لے آئے فرما دے نے میرے پترا منہ کھول فرمائے جدو منہ کھولیا آپ نے 6 قطرے آپ دے منہ دے اندر اپنے لعاب دہن دے پائے کہندے نے سرکار تسی 6 پیا پاندے ہو فرمائے پتر ہو تے امام الانبیاء ہے نا میں تے انہاں دا غلام امام الاولیاء ہانا یارو ذات مصطفیٰ نے اپنا لعاب دہن پا کے اسرار نبوت دے رازاں دے خزانے آپ دے اندر داخل فرما دیتے حضرت پیارے علی المرتضیٰ نے یارو اسرار ولایت دے خزانے حضرت غوث اعظم دے اندر پا دیتے ادھر توجہ فرما ادھر اسرار نبوت دے خزانے نے ادھر اسرار ولایت دے خزانے نے غوث اعظم دے اندر آپ تشریف فرمانے خطبہ دین لگے نے سامنے ایک بندہ بیٹھا ممبر دے جڑا صبح دا بیٹھا جمعہ پڑھن واسطے آیا ہے آپ نے دیکھا بندے دی بے قراری ہے بندے دے چہرے تے بے قراری ہے بندہ کوئی پریشان لگدا ہے ہائے ہائے میں قربان جاواں غوث اعظم تیری عظمتوں آپ سمجھ گئے بندہ صبح دا بیٹھا ہے رفع حاجت دی طبیعت بن گئی ہے اینو پیشاب پہ ستاندا ہے ہائے غوث اعظم ممبر تو اترے آگے او دے سر دے اتے ہاتھ رکھیا فرما ہاتھ رکھ کے تے ممبر تے جا کے بہ گئے خطبہ دین لگ پے تقریر کرن لگ پے فرما جمعۃ المبارک دا خطبہ دیندے پے نے 70,000 دا اجتماع اور تیرے غوث اعظم دی عظمتی میں گل کر رہے ہیں یہ معمولی غوث اعظم نہیں ساری دنیا لٹو ہوئی ہے ایویں کسے دے کوئی نہیں مردا ایویں کسے دی 11ویں کوئی نہیں دیندا ایویں کسے دے نعرے کوئی نہیں لاوندا ایویں اپنے بچیاں دے نا غلام محی الدین کوئی نہیں رکھدا ایویں اپنے بچیاں نو غوث اعظم دے سبق کوئی نہیں پڑھاوندا اے غوث اعظم تے اللہ دا بھی کرم ہے سونے دا بھی کمر کرم ہے اے نگاہ مصطفیٰ دا بھی مرکز نے نگاہ صحابہ اہل بیت دا بھی مرکز نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ نعرہ غوثیہ جڑے ہون تک نہیں بولے نو ایک باری وہ بھی کہہ دو سبحان اللہ کھڑک کے کہہ دے کیونکہ میرے ابے دا ذکر نہیں ہے میں وہ دا ذکر کرنا جو دا ذکر ذات خدا بھی کر رہے ہیں ذات مصطفیٰ بھی کر رہے ہیں صحابہ کرام بھی کر رہے ہیں ملائکہ بھی وہ دا ذکر کر دینے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس عقیدت مند سر تے ہاتھ رکھیا آپ پھر ممبر تے تشریف لے گئے 70,000 دا اجتماع ہے آئے تے ماشاءاللہ 2 بندے بیٹھو ہیں تو ساؤنڈ لے آؤ
کی لے آؤ اتنے ساؤنڈ کا تصور ہے تو تساں ویکھیا میں بغیر سپیکر تو بھی تقریراں کر لینا کہ نہیں کر لینا کر لینا بڑیاں کرنا اتنے بھی کرنا صبح کا دے پونے گھنٹے کا سپیکر تو بغیر میں درس دینا تے پورے جذبے چ دینا پورے اگر سپیکر سے تقریر بند ہو جائے تقریر دوران بجلی بند ہو جائے کدے پرواہ نہیں تقریر کدے نہیں رکی خطیب دا شعر رک جاتا ہے نعت خان دا شعر رک جاتا ہے مولوی دی سر رک جاتی ہے اور الحمدللہ نگاہ غوث الورا ہے ساری تقریر کدے نہیں روکدی ذرا توجہ فرما غوث اعظم نے سر تے ہاتھ رکھیا نالیا ممبر تے تشریف لے ذرا توجہ فرما جمعہ المبارک دا خطبہ دے کے جمعہ پڑھا لیا جمعہ تو بعد دے اندر جو تو فارغ ہوئے مرید عرض کی تھی سرکار کی وجہ ہے ممبر تو اتر کے دے سر تے ہاتھ رکھیا جے پھر ممبر تے تشریف لے گئے آپ فرما دے نے میرے کولو نہ پوچھو دے کولو پوچھو او دے کولو پوچھو انہاں کہ جناب پترا گل کی ہے وجہ کی ہے آپ فرما دے نے میں بیٹھا ایسا صبح دا جمعہ پڑھن واسطے صبح دا بیٹھا طبیعت دے اندر رفع حاجت دی طبیعت بن گئی پیشاب دی حاجت ہو گئی اور پیچھے بھی رش بڑا ہے ادھر بھی رش بڑا ہے ادھر بھی رش بڑا ہے سامنے نگاہ غوث الورا ہے اٹھنا بھی بے ادبی ہے مرشد بھی بے ادبی ہے میں اس بات پریشان ہو رہا سا میرا غوث اعظم ہوئے جڑا نیڑے دی بھی جاندا ہے دور دیاں بھی جاندا ہے آپ تے فرما دے لوگو میں مغرب دے اندر ہوا میرا مرید مشرق دے اندر ہوئے او دا کپڑا ننگیز تو ہٹ جائے آپ فرما دے میں کپڑا درست فرما دینا میں تے بالکل سامنے بیٹھا ہویا سا فرما دے جدو غوث اعظم میرے سر تے ہاتھ رکھے غوث اعظم نے میرے سر تے ہاتھ رکھے فرما دے پھر پوچھو کچھ نہ پوچھو تقریر دی آواز کان دے اندر آ رہی ہے غوث اعظم دی تقریر دی آواز بھی کان دے اندر سمجھ بھی آ رہی ہے عالم میں تصور چ ویکھیا تے میں جنگل دے اندر بیٹھا ہویا اس چیز کا ادو پتہ لگتا جب مصیبت بنی ہو آپ بڑے پرامن بیٹھے سانوں کی پتہ مصیبت کی ہے یعنی پیشاب کی حاجت ہوئے تو بندہ اوکھا پھسیا ہوئے پھر اس ویلے پتہ لگتا ہے کی پا بیتی کہ نہیں ہے ادھروں گڈی جاندی ہوئے تو سٹاپ بھی کوئی نہ ہوندا ہوئے پھر اس ویلے پتہ لگتا ہے غوث اعظم رضی اللہ تعالیٰ تو غلام کہندا جناب میں نے اس طرح جس طرح جنگل دے اندر فرمایا جنگل دے اندر میں رفع حاجت فرمائی نال پانی دا چشمہ چلدا پیا ہے وے غوث اعظم نے کتھے پہنچاتا ہے ماشاءاللہ کہنے پانی دا چشمہ چلدا پیا اور تے میں تازہ وضو کیتا رفع حاجت تو فارغ ہویا فرمایا پھر مسجد میں اکھاں کھولیاں تے جیتے بیٹھا سی اوتھے ہی جاگیا نہیں پر تو بھی اوتھے ہی بیٹھا جیتے ہیں میں جیتے لے گیا ہوتے گیا ہی نہیں ذرا توجہ فرما دے جیتے میں بیٹھا ہوتے ہی بیٹھا میں تینوں لاہور شہر دے اندر لے چلا داتا صاحب دی نگری دے اندر بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دی عظمت تو قربان جاواں آپ جدوں بھی لاہور ہوندے نے آگے لاہور چ لمبے لمبے ساہ لیندے نے جی لمبے لمبے ساہ بھی لینے تے لمبے لمبے ساہ لے کے سونگنا کی کرنا کس سے پوچھا کی کر رہے فرمایا مینو تو جنتی خوشبو آ رہی ہے جنتی میں بڑے پتے کی گل کر رہا ہوں توجہ کرنا توجہ ہوئے گی تو گل سمجھ آئے گی فرماتے نے لاہور دے اندر گیا میں کہا جنتی خوشبو آ رہی ہے اور میں کہا بابا فرید گل سمجھ آ گئی ہے جنت لاہور دے اندر ہے جنت دا بوا پاک پتن دے اندر ہے نہیں گل بلے بھائی اور جنت لاہور دے اندر ہے تو بیشتی دروازہ پاک پتن ہے ماشاءاللہ خیر ہے بیشتی دروازہ کتے کیا بولنا پھر کتے بابا کہہ رہے تو جنتی خوشبو آ رہی ہے دس دیتا لوگوں یہ جنت لاہور دے اندر ہے تو جنت دا بیشت والا دروازہ پاک پتن دے اندر ہے اے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ اے سارے اولیاء کرام دی جماعت ہے الحمدللہ سیدنا سارے انو منن والے ہیں میں عرض کرتا چلا جاؤ سرکار غوث الورا دے کول سونے دے نقش قدم تے نے امام الانبیاء دے نقش قدم تے نے قربان جاوا میرے واجب الاحترام بزرگوں تے دوستو حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے میں امام الانبیاء دے نقش قدم تے آپ دے کول ایک طریقت دا بادشاہ آ گیا کی آ گیا
طریقت دا بادشاہ، پیری مریدی دا بادشاہ. وہ کہنے لگے پیارے غوث اعظم میرے نزدیک ولی او ہے کہ جدی نگاہ لوہے محفوظ تے ہوئے. میرے نزدیک ولی وہ ہے جدی نگاہ لوہے محفوظ، جدی نگاہ ایک گل سبحان اللہ نہیں، لیکن اگلی جدی غوث اعظم گل کر رہی ہو پھر کھڑک کے سبحان اللہ کہنے والی ہے. یہ گل اتنے ہی نہیں ہے. طریقت بادشاہ کہنے لگے جناب میرے نزدیک ولی وہ ہے جڑا بوے زمین دے ہوتے نگاہ دی لوہ محفوظ دے ہوتے بوے. غوث اعظم سرکار فرمایا اے ولایت مقام نہیں کہ زمین تے رہ کے نگاہ لوہ محفوظ دے. فرمایا ولایت مقام اے ہے ولی او ہوندا ہے جو لوہ محفوظ تے لکھے ہے انہوں مٹا بھی چھڑے انہوں لکھ بھی چھڑے. فرمایا بندے رب دے دعا کر کے تقدیر بدل دیں دے. بندے رب دے دعا کر کے تقدیر بدل دیں دے. لکھی لوح محفوظ والی، لکھی لوح محفوظ والی تحریر بدل دیں دے. بندے رب دے دعا کر کے تقدیر بدل دیں دے. لکھی لوح محفوظ والی تحریر بدل دیں دے. آپ فرماتے نے ولی او نہیں ہوتا جدی نگاہ لوح محفوظ تے پہ. فرمایا ولی او ہوندا ہے جو تے لکھیا ان مٹانا بھی جاندا ہوئے لکھنا بھی جاندا ہوئے. فرمایا او ولی کامل ہوندا ہے. کہ الحمدللہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ او دے ماشاءاللہ عرص مبارک دی محفل اللہ تعالیٰ دے فضل و کرم لا. غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ علم دے بھی بادشاہ سن، علم دے بھی جاہل نہیں سن. علم پڑھیا بھی علم پڑھایا بھی. غنیت الطالبین علم نہ لکھی گئی ہے، فتح الغیب علم نہ لکھی گئی ہے، پھر اصول الدین علم نہ لکھی گئی ہے. آپ نے بہت ساری کتاباں فتح الربانی آپ نے علم نہ لکھی ہے. شہباز طریقت آپ نے علم نہ لکھی ہے. یہ علم تو بغیر کتابیں لکھیا جاندیاں نہیں، بلکہ صحیح کچھ عام مولویوں نے کتاب کا نام نہیں پڑھنا ہوندا. جڑیاں کتاباں آپ نے لکھ چھڑیاں نے نا 30 سال پڑھایا. کنے سال؟ آپ فرماتے ہیں جب میں بغداد آیا تو 100 مولوی کٹھے ہو گئے آ گئے. کنے؟ ایک قطع بھی نہیں. کنے آ گئے؟ 100 ہی آ گئے کٹھے. تے خشک مولوی انہوں نے کہا جدوں عبد القادر آیا ساڈی تے گل کوئی نہیں سندا، ساڈی تے الحمدللہ جدوں دے اسی غوث اعظم دے ہوئے ہیں سارا جگ گل سندا ہے. تے جدوں غوث اعظم دے ہو جا تے سب معاشرہ سارا قدر کردا ہے. سمجھے کہ نہیں؟ آپ 100 مولوی آئے تے 100 مسئلہ دل چ لکا کے لے آیا. 100 بندہ آیا 100 مولوی تے انہوں نے آگے کیا بھی غوث اعظم تے کرنے بھائی قدیر غوث اعظم تے کرنے نے سوال تے 100 سوال 100 بندہ تے جواب غوث اعظم دینا ہے. ذرا غور کرنا، غور توجہ. اپنے غوث اعظم دا مقام ویکھ کی ساڈے غوث دی شان کی ہے، ساڈے موقع غوث اعظم دی عظمت کی ہے. فرمایا جدوں اندر داخل ہوئے غوث اعظم نے کوئی نگاہ کرم فرمائی. پتر میرے ول مہربانی تہاڈی جان مہربانی ہے. چند گھڑیاں نے پھر آپ انشاءاللہ باہر ہی چلے جانا ہے، سارے ہی جانا ہے. توجہ فرما دے غوث اعظم دے کول جدوں اندر داخل ہوئے غوث اعظم نے ایک مرتبہ نگاہ پائی نا، نگاہ سارے تڑپ دے قدماں چ آپ ہے. سارے تڑپ دے قدماں دے اندر آ کے تڑپن ڈے میں جی مچھلی تڑپ دی پئی ہے، جی مچھلی تڑپ دی پئی تڑپ دے پے نے. فرمایا کہ غوث اعظم پھر اٹھے. آپ نے انہوں نے قریب کیتا، ہوش چ لیا. فرمایا مولویو تانوں بنیا کی ہے؟ تسی تے بڑے کرو پھر نال آئے ہو، بڑے جبے تے دستاراں پا گئے، بڑیاں پگڑیاں شگڑیاں پا گئے، بڑے بڑے اعلی ماحول دے اندر بڑیاں پوشاکاں بنی ہوئی نے، بڑے ترے کڈے ہوئے سن. ذرا توجہ فرما، بڑے عجیب منظر دے اندر تسی آئے ہو، پر تانوں بڑیا کی ہے؟ انہاں کہ جناب پوچھو کچھ نہ. ذرا توجہ فرما. کچھ دیر تو بعد ہوش دے اندر آئے. پھر غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے انہوں نے کلے کلے نو سینے دے نال لایا، پھر باغ بہار بنا چھڈی. انہاں کہ تانوں کی بنیا؟ جدوں اے تڑپ دے کیوں پیسو؟ غوث اعظم دے قدماں چ کیوں ڈگ پے؟ روندے تے کیوں؟ پگڑیاں کدھر گئیاں؟ جوبے کدھر چلے گئے؟ جتیاں کدھر گئیاں؟ انہاں کہ اسی تے بڑے کرو پھر نال
نال آئے سا جدوں غوث اعظم دی پہلی نگاہ پئی ہے نا ساڈا علم سینیوں نکل گیا ساڈا علم سینیوں نکل گیا اسی او دے وقت خانے چ پہ گئے فرمایا جدوں غوث اعظم اٹھا کے سینے نال لایا نا ساڈا گیا علم رب نے پھر عطا فرما دیتا گیا علم پھر عطا اے غوث اعظم ہے جڑا ماشاءاللہ گئیاں نعمتوں واپس لے آندے نے تے میرے واجب الاحترام بزرگوں تے دوستو ماشاءاللہ 1000 سال بعد غوث اعظم دے نعرے لان والیا 1000 سال بعد غوث اعظم دا نام غوث اعظم دا جشن منان والیا غوث اعظم دا عرس مبارک منان والیا الحمدللہ نالے وقت دے اندر 11ویں ود دیاں پیاں نے کہ گھٹ دیاں پیاں نے دے کے بھی گھبرائے ہو ذرا توجہ فرماؤ چینی مہنگی ہوئی پر 11ویں رکی کیوں مہنگا ہویا پر 11ویں رکی دودھ مہنگا ہویا پر 11ویں رکی یار دال مہنگی ہوئی پر 11ویں رکی یار 11ویں چ ویکھو نا دال چلتی رہی پر مکی کھوتیاں کھادی مکی گھوڑیاں کھادی مکی تے جدوں تے تبلیغی جماعت والے کھانی شروع کی تے مڑ کے لبھی ہی نہیں یہ بھی تو ٹر پے نا اس پاسے تو غوث اعظم رضی اللہ تعالیٰ تو بات جی اعتراض کر دیں کہ 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی یہ مقام ایویں نہیں لبا اج کل تو ماشاءاللہ سمجھتے کہ پیر دا پتر ہو گیا تو ولی ہو گیا کہ توجہ فرما کئی بندے جناب کہتے ہیں پیر دا پتر تو میں پیر بن گیا ہوں تو میرے لوڑ نہیں نہ پڑھن دی لوڑ نہ عبادت دی لوڑ نہ نمازاں دی لوڑ نہ شریعت دی لوڑ نہ طریقت دی لوڑ میں پیر غوث اعظم رضی اللہ تعالیٰ 40 سال عشاء دے وضو دے نال بولو کیڑی پڑھنی پئی ہے عشاء دے وضو دے نال دیکھو نا مشقت ہو رہی ہے کہ نہیں 25 سال تک آپ نے پتے درخت دے پتیاں نال روزہ رکھیا تے پتیاں نال ہی روزہ کھولے تے مشقت پوری اٹھائی ہے نہیں اس مقام تے پہنچے آج راتوں رات قرآن پاک آیت کا آپ آپ کو پتہ ہے کہ حضور علیہ السلام بخاری شریف کی حدیث ہے حضرت عائشہ پاک فرماتے ہیں سرکار ساری رات عبادت کرتے سن آقا دی پینیاں تے ورم پہ جاندے سن آقا دی پینیاں تے یہ دا مطلب ہے مقام لینا سوکھا تے نہیں ہوں جڑا مرغے کھا کے آکھے مینوں مقام مل گیا ککڑ کھا کے آکے مینوں شان مل گئی میں پیر دا پتر ہوں مینوں شان مل گئی میں مولوی دا پتر ہوں مینوں مقام مل گیا میں چودھری دا پتر ہوں مینوں مقام مل گیا تو یاد رکھ نسبت صحبت دا بڑا کمال ہے نسبت صحبت دا بڑا کمال ہے توجہ کر ادھر نوح علیہ السلام دا پتر ہے انہوں کیا جناب ابے دی صحبت چ آ جا کہنے لگے جب پانی آیا تو میں کافراں رل کے پہاڑاں تے چڑھ جاواں پہاڑاں تے قال ساوی الجبل 12ویں سپارے دی آیت ساوی الجبل یاسمون ہاں کہنے لگا گناہگاراں دی صحبت چ قال ساوی الجبل یاسمونی الی الماء کہندا میں کافراں دی صحبت چ رل کے گناہگاراں دی صحبت چ رل کے پہاڑاں تے چلا جاواں گا رب نے فرمایا تینوں صحبت نصیب ہوئی ہے پیڑی تے تیرا رگڑا نکل جائے گا پاویں تو نبی دا پتر ہے نبی دی صحبت چ نہیں آیا تینوں کچھ بھی لبنا نہیں ہوں ذرا توجہ تھوڑی جی وہ نبی دا پتر تے نبی دی صحبت چ نہیں صحبت مل گئی پیڑیاں دی صحبت مل گئی گناہگاراں دی صحبت مل گئی بد عقیدہ دی بیڑا ہو گیا گرک ادھر توجہ دے ذات دا کتا ہے میرے نال نہیں ہے تو یہ تو زندگیاں گزر گئے گلاں بیان کر دیا یہ تو اشارے نال سمجھ آنا چاہیے زیادہ کتا اچھی بولو کتا شاید ہونی پہنچ گئے ہوئے کوئی نہیں پہنچے اور قرآن پاک کسی کتے کا ذکر آیا کوئی نہیں آیا یار سن کے بھی پٹھا بیٹھا اندازہ لاؤ تسی یار وہ نبی دا پتر بد عقیدہ ہو گیا رب نے لعنتی قرار دے دیتا یہ اصحاب کہف دا کتا ہے ولیاں دی صحبت چ بیٹھا رب رحمت نازل کر رہے ہیں پتہ ہے چلیا ولیاں دی صحبت نال سب کچھ ملنا ہے ولیاں دی معیشت نال ملنا ہے اگر نبی دا پتر ہے تکیا جائے گا اگر نبی دی صحبت تو محروم ہے تھے اگر کتا بھی ہے تو ولیاں دی صحبت جا گیا تو بیڑا پار ہو گیا ذرا توجہ فرما
حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت تو قربان جاوا ماشاءاللہ ساری رات عبادت کرن والے آقا علیہ السلام دے پینیاں تے فرم پہ جاندے نے ساری رات عبادت کر دے نے حضرت عائشہ پاک عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب نے تواڈے گناہ تواڈے پلے گناہ کوئی نہیں مغفرت دے وعدے فرما لے نے مغفرت دیاں بشارتاں عطا فرما دتیاں نے درجے اعلیٰ کرن دے تانوں بشارتاں دے چھڑیاں نے ہن آقا علیہ السلام کی فرما رہے ہیں آقا علیہ السلام فرمانے عائشہ میں امام الانبیاء ہاں میں اللہ دا محبوب ہاں شہنشاہ دو سرا ہاں رب نے انہیں شاناں دتیاں نے میں اس رب دا شکر گزار بندہ نہ بنا آپ فرماندے نہیں چاہے چلو میرے سب کچھ ہی مل گیا تو میں اس نعمتوں دا شکر تے ادا کرا نا نعمتوں دا شکر تے ادا بھی اگر سب کچھ مل بھی جائے تو پھر بھی شکر ادا کرنا چاہیے آخری گل اس کا نظر توجہ فرما سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حیات زاری دے اندر کیونکہ ہر رنگ دا بندہ ہے ہر طرح دا بندہ ہے کئی بندے دشمن ہوندے نے تے کئی بندے تو انہوں پتہ ہے کہ امام الانبیاء دے دشمن سن کے کوئی نہ سن نا وہ بدر دو دے لڑائیاں میں تو نہیں ہوندی رہی سجنہ نال دے نہیں نہ لڑے دشمن سن سیادہ صحابہ دے دشمن بھی سن اہل بیت اطہار دے دشمن بھی سن اولیاء کرام دے دشمن بھی سن کہندے جب عبدالقادر کہندے میں مردے زندہ کر لینا مردے زندہ کر لینا بڑی غیب دیاں گلاں بھی دسدا ہے بلکہ آپ فرماندے جے میں شریعت دی پاسداری نہ ہوے شریعت دی پاسداری نہ ہوئے جو تسی کھا کے آؤں دے میں وہ بھی دستے ہیں جو گھر چھڑ کے آؤں دے میں وہ بھی دستے ہیں فرمائے میں عیسیٰ علیہ السلام دے اگر حیاء نہ ہوئے میں سارے معاملات انہوں دستے ہیں غوث اعظم رضی اللہ تعالیٰ کو ایک بندہ آیا کہنے کہ سرکار ایک بچہ فوت ہو گیا ہے انہوں نے بڑھایا مذاق کہ جیوندے بندے دا جنازہ تیار کر کے جنازہ پڑھاواں گے غوث اعظم کوڑو جنازہ پڑھاواں گے غوث اعظم کوڑو کہنے لگے باپ نے بھی رضامند کر لیا باپ بھی شرارتی سی دشمن سی حضرت غوث اعظم دا انہوں نے کہا جو ٹھیک ہونا پتا مریا تو نہیں جیوندہ ہی ہے نا انہوں نے کہا جناب جنازہ پڑھانا ہے بچے دا آپ فرما دیں کوئی اور بندہ لا بلو کوئی اور بندہ کوئی اور آپ تو مہربانی فرما رہے سن نا کتے ابا دھوکھے جو نہ ماریا جائے کتے پتر نہ دھوکھے جو ماریا جائے کتے بھرا نہ دھوکھے جو مارے جان آپ فرما دے کوئی اور بندہ لا بلو کہنے لگے نہ جناب مرن والے دی وصی اسی میرا جنازہ غوث اعظم پڑھاوے باپ بھی کہندا ہے میرا جو میرے پتر دا جنازہ غوث اعظم پڑھائے صفاں سیدھیاں ہو گئیاں غوث اعظم بھی تشریف لے آئے منجا سامنے پہ آئے بڑی دنیا اپنے بھی آئے بیگانے بھی آئے چند بندیاں نو پتہ بندہ تے جیوندا ہے تے مریا کوئی نہیں اے تے جیوندا ہے نا پر باقی لوگ تے اعلان سن کے آ گئے اعلان کرا لوگوں فلاں مر گیا اودا جنازہ ادا کیتا جائے گا تاکہ زیادہ لوگ ہون گے غوث اعظم دا تماشا بن جائے گا غوث اعظم دی تجلیل لوگ استغفر اللہ معاذ اللہ غوث اعظم نو لوگ برا کہیں گے انہیں تے دعوے رکھے دے رکھے رہ جان گے آپ فرماندے نے چلو ٹھیک ہے جناب چل لیا جنازگاہ دے اندر پہنچ گئے ماشاءاللہ صفا بن گئیاں سارا ماحول برابر دے اندر آ گیا صفا سیدھیاں ہوئیاں نے آپس دے اندر مشورہ ہے سی پتر تو جنا منجے تے پیا ہوئی اسی پیچھے کھنگارے کھگوراں گے اسی پیچھو کھنگاں گے جب اسی کھنگی تو کھڑا ہو جائیں آپ پہ پتہ لگ جائے گا غوث اعظم کنے پانی دے اندر ہے غوث اعظم دی حالت کی ہے غوث اعظم دی کیفیت کی ہے حتیٰ کہ صفا بن گئیاں آخری وقت دے اندر ایک مرتبہ پھر آپ نے والد نے پوچھیا ہاں جی جنازہ پڑھا دیا انہوں نے کہا جی بالکل پڑھا دیو انہوں نے کہا بالکل انکار تے نہیں نا جنازہ پڑھا دیا انہوں نے کہا جی بالکل جنازہ پڑھا دیو فرمایا پکی گل ہے فرمایا پڑھا دیو آپ نے فرمایا اللہ اکبر نیت بنی سبحانک اللہ پڑھی ماشاءاللہ کے درود پاک پڑھتے رہ گئے پچھلی ساری برات دی برات مسلمانوں کھنگ دی رہ گئی کوئی آپ تو نہیں لگے گئے سارے کھنگ دے رہ گئے پہلی صف والے دوسری والے تیسری والے کھنگ دے رہ گئے پر آپ نے جنازہ پورا پڑھایا پورا پڑھا کے سلام پھیریا سارے دوڑ گئے منجے تو منہ تو کپڑا لایا آپ فرمایا سن لو قیامت والے دن رب جدو سارے نو کھڑا کرے گا نا فرمایا قیامت والے دن بھی انہیں سارے تو آخر چے آنا ہے سارے تو آخر چ اٹھے گا فرمایا وجہ فرمایا سارے جگ نو رب ماریا ہوئے گا اس نو غوث اعظم نے ماریا ہوئے گا تو غوث اعظم رضی اللہ تعالیٰ نے ماشاءاللہ آپ نو رب نے مقام دیتے نے کنے دیتے نے اللہ نے مقام دیتے نے ایک گل سے نشی کر لو حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ
آپ اثر دی نماز تو بعد نے تفریح تے نکلتے ہوندے سن. اثر دی نماز تو بعد پیڑیاں وال نکل جانا, جنگل وال, دریا دجلہ وال چلے جانا. آپ عشاء اثر دی نماز پڑھ کے دریا دجلہ وال جدو گئے نا, ٹردے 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 باہر نکل گئے تے پیچھے عقیدت مند حضرات بھی پیچھے ٹردے ٹردے چلے گئے. اگے دریا دجلہ آ گیا. دریا دجلہ آیا تو دریا دجلہ دے اندر غوث اعظم اتر گئے. غوث اعظم دریا دجلہ دے اندر اتر گئے تو قدم پانی چ نہیں لگ رہے, قدم مچھلیاں دے اتے آ رہے ہیں. جاگیا نہیں ہے ماشاءاللہ, کہیں تو سیڑھی وہ تے مچھلیاں فدا ہوئی ہیں تے مچھلیاں قدمہ دے تھلے نے تے غوث اعظم دے قدمہ دا بوسا لے رہی ہیں. اندازہ لو کیسا مزہ ہے. فرمایا قدمہ دا بوسا لے رہی ہیں مچھلیاں, موجہ مار رہی ہیں. فرمایا تھلے قدمہ نو چٹ رہی ہیں, چم رہی ہیں. فرمایا یکا یک ایک جعلی شان جائے نماز آیا. اودت لکھا لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون سلام علیکم اہل البیت انک حمید مجید. پھر آپ نے فرمایا نماز بڑی ہے بھائی. آپ نے ساتھیوں نو نہ لے کے نماز نیت لئی. فرمایا جدو نماز نیتی, نماز کی کیفیت چاہے, آپ نے فرمایا اللہ اکبر. کی فرمایا؟ عرش دا جڑا رب دا عرش اٹھا جنہ فرشتیاں نے انہاں بھی سن کے آکھے اللہ اکبر. کتے دریا دجلہ, کتے اسمانے تے عرش اٹھایا. غوث اعظم رضی اللہ تعالیٰ تے تکبیر پڑھ دے پینے. ادھر حاملہ نے فرشتے اشار چڑے فرشتے وہ بھی تکبیر پڑھ دے پینے. ادھر غوث اعظم فرما دے نے سبحان ربی العظیم سبحان ربی العظیم. سارے اسمانہ دے زمینہ دے فرشتے آپ دی تسبیح سن کے تسبیح پڑھن لگ پے. آپ فرما دے نے سمی اللہ لمن حمیدہ سن کے ملائکہ بھی رب دی تحمیدہ پڑھ دے پینے. آپ فرما دے نے سیرت نگار فرما دے نے جدو غوث اعظم دے لابے ہل دے نے تسبیح پڑھن واسطے یارو سبد رنگ دا نور دی لاٹاں نکل دیا نے منہ دے وچوں. فرمایا جدو عبادت تو فارغ ہوئے, نماز تو فارغ ہوئے, عرض کر دیں یا اللہ میں تیرے دربار چ دعا کرنا. رب نے فرمایا پیارے محبوب سبحانی کرو دعا. عرض کر دیں یا اللہ جڑے میرے مرید نے, اچھی بول مریدہ, فرمایا جڑے میرے مرید نے, میرے مریدان دے مرید نے, اگے مریدان دے مرید نے. فرمایا جڑے میرے مرید نے قیامت تک آن والے یا الہ العالمین میں تیرے دربار سے عرض کرنا او جدو بھی دنیا تو چار یا اللہ انہاں نو توبہ دی توفیق عطا فرما دے. رب فرما دے عبد القادر تیری یہ دعا قبول ہو گئی ہے, تیری یہ دعا قبول ہو گئی. ادھر توجہ توجہ توجہ. اس دور دے ولیاں نو ساڈا خیال آیا, اس دور دے نیکاں نو ساڈا خیال آیا, اس دور دے پرہیزگاراں نو ساڈا خیال آیا. وہ کہنے لگے پیارے غوث اعظم تہاڈی مریداں دے اندر گناہگار بھی ہون گے, سیاہکار بھی ہون گے, بد کردار بھی ہون گے, سرکار انہاں دا کی بنے گا؟ غوث اعظم فرماندے نے گناہگار میرے واسطے تے میں گناہگاراں واسطے. گناہگار میرے واسطے تے میں گناہگاراں واسطے. فرمایا انہاں دا جگ تے بیڑا پار کر دیاں گا. تے میرے واجب الاحترام بزرگو دوستو قابل توجہ گل ہے, غوث اعظم معمولی طاقت دا نام نہیں ہے, معمولی شخصیت دا نام نہیں ہے. غوث اعظم دے بڑے بڑے سارے اولیاء کرام آپ دے ماشاءاللہ ماشان بیان کرن والے, بلکہ میں عرض کر چکیا نا کہ سونے دا قدم عرش دے اتے آیا. آپ فرماندے نے حاضی ہی رقبتی علی کل ولی اللہ. فرمائے لوگوں میرا ایک قدم سارے ولیاں دیا گردناں دے ہوتے. تے آپ اجے دنیا چوری آپ دی پیدائش تو 100 سال پہلو, کنے عرصہ, آپ دی ولادت تو 100 سال پہلو. فرماندے نے 100 سال پہلو حضرت جنید بغدادی اعلان کر رہے ہیں قدم ہو علی راسی و قلبی. فرماندے نے عبد القادر تم اجے آنا ہے. 100 سال پہلو اعلان کر رہے ہیں عبد القادر تیرا قدم میرے سر دے اتے بھی ہے, میرے دل دے اتے بھی ہے, میرے سر دے اتے بھی ہے, میرے دل دے اتے بھی ہے. تے میرے واجب الاحترام بزرگو دوستو آپ کی خدمت اندر گزارش ہے اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ دے دامن رب نے سانو عطا فرمایا. تے الحمدللہ میں جڑے کثرت نال تقریراں غوث اعظم رضی اللہ کئی بندے تے تاثر ہوندا ہے کہ قاری صاحب پیراں نو نہیں مانتے, کیوں بھی مانتا نہیں,
تھوڑے بولو خیر اور میں پیران ماننا چگڑا نہیں مانتا تو چگڑا میرے خیال تسی بھی نہیں مانتے ہونے بھی ایسا تو انہوں مننا جڑا سونے دے نقشے قدم تے ویکھا غوث اعظم دے قصیدے نہیں پڑھتے غوث اعظم سونے دے نقشے قدم تے خواجہ اجمیری نبیاں دے قدم تے داتا علی حجویری نبیاں دے قدم تے خدا دی قسمیں جڑا غوث اعظم دے نقشے قدم تے وہ ساڈے سر دا تاج ہے ساڈی اکھاں دا سرما ہے الحمدللہ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال کئی بندے کہہ دو جی قاری صاحب پیران نہیں مانتے بھائی میں تے پیران خدا دے پیران چھڈ کے اسا جانا کتھے بھئی غوث اعظم نال وڈا کوئی پیر ہے تے اسی مانتے نہیں انہوں تے جڑے انہاں دے نقشے قدم تے انہوں مانتے نہیں مانتے کہ نہیں مانتے تے جیدے تو عزت نو بھی خطرہ مال نو بھی خطرہ پیسے نو بھی خطرہ عقیدے نو بھی خطرہ انہوں کداں منی ہے انہوں کو مننے دا تک بندا نہیں بندا تے میرے واجب الاحترام بزرگوں دوستوں غوث اعظم سرکاروں نے جڑے 15 سال تک ہر رات ایک لت تے کھڑے ہو کے قرآن پاک دا ختم کر دے ہوتے سن قرآن پاک دا ختم کر دے سن ماشاءاللہ آج کل ساڑھے پیران وزانوں تو قرآن پڑھنے دا ٹائم ہی کوئی نہیں لگتا بلکہ صحیح پوچھو تو آستانے کی جماعت ہوں دی ہے پیر صاحب نے کمرے چ آرام کر رہے ہوں نہیں ہو رہی ہوں میں آوے کہ حقیقت ہے بلکہ صحیح پوچھو تو مجمع دے وچ بھائی عبدالقدیر صاحب بابا غلام حیدر لالا عباس ہے بھائی عبدالقدیر ہے یقین کرو مجمع دے وچ اس پیر نالوں ود نمازی بیٹھے ہوندے نے پرہیزگار بھی ادھروں زیادہ متقی بھی ادھروں زیادہ تے پھر پیر او ہے کہ پیر ہے نے کیوں بھائی وہ پیر تے پھر ہے نا داڑھی بھی بادشاہ امامہ شریف بھی سر دے ہوتے 5 وقت نمازی بھی ہوئے داڑھی ماشاءاللہ پیر داڑھی کترا ہوئے بھی پیر تو جیتے جو سنت مصطفیٰ نظر آئے بھی پیر نے سونے دا رستہ ہی دسنا ہے نا غوث اعظم دا راہ دسنا ہے نا امام الانبیاء دا رستہ دسنا ہے نا تے جو امام الانبیاء دے سنت دے مطابق ہی نہیں ہے پھر سونے دا رستہ دس سکدا نہیں تے اس واسطے میرے واجب الاحترام بزرگوں دوستوں نے چیزوں پر خاص توجہ فرما حضرت غوث اعظم رضی اللہ تعالی عنہ تے میں تو کیسی بھی آخری گل ہو جائے لیکن جو تبرک والے احباب تشریف لے آنے ایک گل آخری ہوئے گی انشاءاللہ میرے بلوں تے حضرت امام حضور علیہ السلام دے نور مبارک دے 2 حصے ہوئے نور مبارک دے 2 حصے ہوئے ایک امام حسن مجتبہ دوسرا امام حسین پاک تو انہوں یہ بھی پتا ہے کہ حضور علیہ السلام دے دونوں شہزادے سرکار دے مشابہ سن یعنی ایک چہرے تو لے کے پیڑ تک دوسرا پیڑ تو لے کے قدمہ تک جدو صحابہ چاہتے سن سرکار دی پوری تصویر ویکھن انہاں دونوں شہزادیاں نو کھڑا کر لیندے سن فرماتے ہیں سرکار دی پوری تصویر نظر آئے گی جدو دونوں شہزادوں نو کٹھیا کرنا فرمایا نور دے 2 حصے ہوئے سرکار دے حسن دے 2 حصے ایک امام حسن مجتبہ ایک امام حسین پاک فرمایا چلتے امام حسن دا نور حضرت ابو صالح 2 جنگی دے روپ چی آیا حسین دا نور فاطمہ ام الخیر دے روپ دے اندر آیا پھر دونوں نور جدو کٹھے ہوئے پھر پوری تصویر ذات مصطفیٰ دی غوث اعظم بن گیا ہے پوری تصویر ذات مصطفیٰ دی کامل تے اکمل تصویر غوث سرکار ذات مصطفیٰ دی فرما 2 حصے نور بن کے اتوں ٹرے فرما جدو ٹر دے آئے پھر ابو صالح 2 چنگی دے روپ دے اندر فاطمہ ام الخیر دے روپ دے اندر پھر جدو نور دونوں جمع ہوئے پھر ماشاءاللہ ذات مصطفیٰ دی پوری تصویر پوری شکل بن کے حضرت غوث الورا نے جلوہ بھری فرمایا الحمدللہ غوث اعظم نے بھی شرف حاصل ہے اللہ تعالیٰ دے فضل و کرم نال یہ ذات مصطفیٰ دی پوری تصویر نے تے الحمدللہ میرے واجب الاحترام بزرگوں دوستو کل انشاءاللہ تعالیٰ جمعۃ المبارک ہے کل اللہ تعالیٰ دے فضل و کرم نال مزید حضرت محبوب سبحانی قطب ربانی شہباد لامکانی اندل نورانی اللہ تعالیٰ دے فضل و کرم دے شانہ بیان ہون گیا انہاں دی عظمتہ بیان ہون گیا انہاں دے مقام بیان ہون گے الحمدللہ رب نے سانوں دے موضوعی بڑے عطا فرمائے ہوئے اور جدو میں نماز پڑھ کے نکلیا نا تو بھائی غلام ادھر میں کہنے لگے قرض حضرت اویس کرنی دا واقعہ بیان کرے ہو اور میں کہا جی میں خطیب ضرور ہوں پر ایڈا فی البدی خطیب نہیں یا تو میں نے تو صبح دس دیں چلو کیونکہ میں 2 نمبر گل نہیں کرنی ہوندی گل کمزور نہیں کرنی ہوندی
گل کوشش پکی تے پیڑھی مضبوط گل ہوئے تے جدو ایک شہر مطالعے جو گزرے کچھ کئی مہینے گزر گئے ہون پھر چونکہ پھر او مزہ یا او لطف نہیں آنا تے میرے بھی اپنے ذہن سے نہیں تو میں اس وقت کیا ان شاء اللہ تعالیٰ پھر میں عرض کراں گا کہ آباد کی خدمت جو گزارش ہے غوث اعظم نو معمولی نہ سمجھا جائے. الحمدللہ غوث اعظم دے نقش قدم تے بھی چلو, غوث اعظم دی تعلیمات تے بھی عمل کرو, غوث اعظم دی کتاباں دا مطالعہ بھی کرو. الحمدللہ اللہ تعالیٰ دے فضل و کرم نال پھر تینوں کسے دے کولوں دھوکھا تو کھان لگا نہیں. دعا ہے کہ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. وما علیہ الا البلاغ. سلام ہوئے گا, سلام تو بعد ختم شریف ہوئے گا, پھر دعا خیر ہوئے گی انشاءاللہ, پھر تبرک تقسیم ہوئے گا.